شفیع روز جزا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے خالق کائنات اج دی پاکیزہ روح پرور عالی وقار حسین بزم قبول و منظور فرمائے۔ اس پاک اور عالی وقار بزم دے تصدق نال اسلام نو غلبہ، اہل سنت نو اتحاد، پاکستان نو عزت و کامرانی، امن و استحکام نصیب فرمائے۔ رب ذوالجلال امت مسلمہ نو صلاح الدین ایوبی، نور الدین زنگی جیسے غیور حکمران اور ہر فرد نو طارق بن زیاد دا جذبہ، محمد بن قاسم دی غیرت، حضرت علم الدین دا عشق، غازی عامر عبد الرحمن چیمہ دی تڑپ، غازی اسلام حضرت ممتاز حسین قادری علیہ الرحمہ دی غیرت حمیت نصیب فرمائے۔ صدر ذی وقار حضرت صاحبزادہ پیر شہزاد صاحب مہروی دامت برکاتہم العالیہ، فاضل ذی شان حضرت علامہ صاحبزادہ پیر معین شہزاد صاحب الازہری دامت برکاتہم العالیہ، مجاہد ملت حضرت علامہ مولانا جناب محمد صابر ایوب صاحب، حضرت علامہ جناب محمود اختر صاحب، دیگر انتہائی مقتدر علماء، مشائخ، مہمانان ذی وقار اور شرکاء اجتماع، اللہ کریم اس پاکیزہ حسین بزم دے فیوز و برکات اور ایدی خوبصورت روحانی اور پاکیزہ روشنی اور ایدے مقدس ثمرات سانو نسل در نسل نصیب فرمائے۔ گرامی قدر بزرگو، اللہ دی زمین تے چشم فلک نے بہت سارے مراحل محفوظ فرمائے، انسانیت دے عروج اور زوال دیاں بے شمار داستانہ آسمان دیاں نظرہ نے ویکھیاں، قتل و غارت تو لے کے لہو و لعب دے طوفان تو لے کے امن و استحکام اور محبتاں دے گلشن آباد ہوندے ویکھے، انسانیت دی چیخ و پکار تو لے کے لوگاں دی محبت اور پیار خلوص نال داد رسی دے بے شمار مناظر ویکھے گئے، تاریخ نے اپنے دامن اندر محفوظ کیتے۔ اس کائنات ایک ایسی مخلوق وارد ہوئی جنہاں دے پھٹے پرانے کپڑے اور اپنے علاقے اور ملکاں تو کوسوں دور انہاں نے بادشاہاں دیاں قباماں نوچیاں، انہاں نے سلاطین دے گریبان نوچے، انہاں نے بڑی بڑی مملکتاں دے فرعوناں نمروداں دیاں طبیعتاں نو صاف کیتا۔ ویکھ دیاں او قوم پوری کائنات دے عالم دے طول و عرض تک ایک حسین اور خوبصورت پہچان نال انسانیت دے وقار، او دی عظمتاں اور بلندیاں دا مینار دے طور تے انہاں دا تعارف ہویا۔ او قوم محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی تربیت یافتہ، او لوگ رسول مختار شفیع روز شمار علیہ السلام دی غلامی دا دم بھر کے میدان عمل وچ اترے، وہ لوگ وہ فکر لے کے آئے جنہاں کائنات عالم نو دسیا کہ انسانیت اس معیار اور اس وقار نال آندی ہے کہ جتے رشتیاں دا تقدس بحال ہوندہ ہے، جتے انسانیت نو عروج ملدا ہے، جتے ماں بیٹی
بہن جے مقدس رشتیاں نو پیار اور انہاں نو اس حوالے نال عظمتاں اور رفعتاں دے اس بلندی تے ویکھیا جاندا ہے جتھے انسان یقیناً اپنی زندگی فکر اور سوچ تے فخر اور ناز کر سکتا ہے۔ او قوم آئی اور پھر چھا گئی، پھر کیڑی نظر ہے جڑی اس قوم نو لگی، پھر او قوم بدقسمتی نال ذلت رسوائی دا سامان کیوں بنی، او قوم پھر ہر پریشانی اور دکھ دے نال اس دی داستان کیوں جڑ گئی۔ ویکھ دیاں او قوم جنہیں کائنات نو روشنی دیتی، جنہیں مغرب نو اور مغرب زدہ لوگاں نو اس انگلی اندر اور ہاتھ اندر قلم پکڑن دا ول سکھایا، جنہیں کامیابی دے راستے دا لوگاں نو پہچان اور کامرانی اور کامیابی دیاں شاہراواں تے گامزن کیتا، پھر آخر او قوم پریشانی اور اضطراب دے مجدھار دے اندر کیوں گر گئی۔ گرامی قدر بزرگوں اور دوستو، کوئی قوم اتفاقی عروج حاصل نہیں کر دی اور حادثاتی طور تے زوال پذیر نہیں ہوندی۔ یقیناً کچھ کوالٹیز ہوندیاں نے جنہاں نال قوم عروج تے آندی ہے، اور کچھ ختامہ ہوندیاں نے جدے نال قوم ذلت رسوائی دے گڑیاں وچ گر دی ہے۔ عالمی حالات نو اگر سامنے رکھ کے اپنے انداز نال ہر بندہ احتساب اور غور و خوض فرمائے تے یقیناً اس ویلے قتل و غارت تو لے کے بد امنی تک اور فحاشی اریانی تو لے کے انسانیت دے وقار نو مجروح کرن تک، عبادات نو ریاکاری دا رنگ دین تو لے کے کعبہ دی مقدس خدمت کرن والے دے اور نام نہاد کعبے دے متولیاں دا شراب و کباب دی مستی اندر مست ہونا، حکمران بزدلی عالمی سلاطین مسلمانان عالم دے حکمران شراب و کباب دیاں مستیاں وچ مست ہو کے شیطانی قوتاں دے ایجنٹاں دا رول پلے کرن، تو پھر تھوڑا جہا سوچنا چاہیے کہ خطا غلطی کیڑی جگہ تے موجود ہے۔ کچھ لوگاں دا خیال ہے شاید امت آسمان تو زمین بلا رہی ہے، ادھے اندر کوئی مسٹیک ہے۔ میرا خیال ہے مسٹیک نہیں، شاید امت کل ماسٹر ٹیک ہو چکی ہے۔ امت جان بجھ کے اس شہراتو ہٹ کے انہاں چھوٹیاں چھوٹیاں پگ ڈنڈیاں وال روانہ ہو چکی ہے کہ جدے اندر کامیابی اور کامرانی دا کوئی امکان نہیں۔ محض دنیا داری دے اندھے لالچ اندر قوم غرق ہو کے ڈالر پاؤنڈ ریال دا سہارا لوے، رشتیاں دا احترام ختم ہوئے، انسانیت دا وقار مجروح ہوئے، پھر دھرتی دے ہوتے یقیناً اسلام دے نال اٹیچ، پھر مسلمان بدقسمتی نال بدنما دھبا دا رول پلے کر دینے، پھر کفر ہس دے، شیطانی قوتاں مذاق اڑا دیا نے، پھر خدا دی رحمت اس بندے تو دور ہو دیئے جس بندے دا رخ توجہ فکر کسے اور جانب ہوئے۔ یقیناً جس طرف علامہ صاحبزادہ ازہری نے اشارہ فرمایا، پھر اقبال ستی ہوئی قوم نو جگان دی کوشش تے کر دے، پیغام بھی ایسا فراہم کر دے کہ جدے نال قوم دا ویژن مضبوط ہوئے، مشن پاکیزہ ہوئے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ یعنی جس طرف امت چل رہی ہے، جس طرف امت راغب ہو رہی ہے، اے کامیابی نہیں، اے محض شوش آئے، اے پانی دے بلبلے طرح ایک تھوڑا اور بڑا جز وقتی یہ دے اندر چورمنگ موجود ہے،
لیکن کامیابی اور کامرانی نہیں۔ اقبال آنند تمہاری تہذیب آپ ہی اپنے خنجر سے خودکشی کرے گی، جو شاخ نازک پہ آشیاں بنے گا تو ناپائیدار ہوگا۔ دیار مغرب کے رہنے والوں، خدا کی بستی دکان ہی ہے، کھرا تم جسے سمجھ رہے ہو وہ اب ذرے کم عیار ہوگا۔ جتو انسان روشنی ڈھونڈن دی کوشش کر رہے ہیں، وہ آلریڈی مغرب ہے، اتھے آلریڈی اندھیرا ہے۔ اپنی توجہ مشرق دی جانب کر، اپنی فکر اس جانب موڑ جتو یقیناً روشنی نکل رہی ہے، اور اس روشنی نے اور روشنی پھیلامن والے نے 90 لکھ لوگاں دیاں گردنہ وچ رسول اللہ دی غلامی دا پٹا پایا ہے۔ نکل کے صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، سنا ہے قدسیوں سے میں نے وہ شیر پھر ہوشیار ہوگا۔ وہ انسان انہاں اور ایسے ماحول تو نکلن والے لوگ نے جڑے ستی ہوئی قوم نو جگا سکتے نے، اور پھر جدو قوم جاگ جان دیئے تو پھر یقیناً عالم کفر دم دبا کے دوڑتا نظر آندہ ہے۔ بحمدہ تعالی آل سنت و جماعت ایک عرصے بعد پھر دیکھ چکے نے کہ قوم اندر ایک نئی تڑپ، اور ستی ہوئی قوم ایک مرتبہ انگڑائی لے کے تاجدار ختم نبوت دی عزت اور عظمت دی حفاظت لئی اسلام آباد دے پل دے اتے بیٹھ کے یک بستہ راتا 12,000 شل دا مقابلہ کر کے اے ستی ہوئی قوم نے جاگ کے دست چھڑے آئے کہ اگر تاریخ کٹوٹ بدلے فضل حق خیر آبادی دے جانشین ستے ہوئے بھی اٹھ کے عالم کفر نو ٹف ٹائم دے سکتے نے۔ احمد رضا دے دیوانے، غوث العظم دے پروانے، اور تاجدار گولڑا دے مستانے اور پروانے پھر دنیا دے سامنے کھڑے ہو کے محمد عربی دی عزت و عظمت دا ڈنکا بجا کے دست چھٹ سکتے نے کہ ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے۔ یہی وہ پیغام ہے۔ اپنا حسین مستقبل اگر بڑھانا چاہتی ہے دنیا، اپنے حسین ماضی نو ویکھ لو۔ او قوماں صفحہ ہستی تو مٹ جاندیاں نے جڑیاں قوماں مستقبل دے خوبصورت تصورات نو اپنے ماضی دے حسین تصور رکھ کے یقیناً تراش خراش نہیں کر دیا۔ کسی سکولر نے آکھیا سی کہ people not prepared to face its own history cannot manage its own future۔ قوم بربادی تے تباہی دے گڑیاں وچ ادو گر دیئے جدو انہوں مستقبل دی فکر نہ ہوئے، اور پھر ماضی نو سامنے رکھ کے اپنے مستقبل لئی منصوبہ بندی نہ کر دی ہوئے۔ جدو اے تصور ہوئے پھر ایدہ مطلب قوم جامد و ساکت ہو چکی ہے۔ اقبال فرما دن تہذیب مغرب ہے، تہذیب مشرق ہے راہبانہ، تہذیب مغرب ہے تاجرانہ، وہاں بدلتا ہے لحظہ لحظہ، یہاں بدلتا نہیں زمانہ۔ قوم میدان عمل میں اتر کے اپنا ٹوٹا ہویا رابطہ، اپنا کمزور رشتہ اسلام اور رحمت کونین محمد عربی نال پختہ اور اعلیٰ کر دے وے تو اللہ نے کامیابیاں اور کامرانیاں رکھیاں ہی ایمان والے لوگاں لئی۔ آج حالات نو ویکھو، شام دی اگ ہوئے یا برما دے بیٹیاں دی چیخو پکار ہوئے، یا کشمیر اندر کٹ دے ہوئے بدن، شام اندر جھلس دے ہوئے بدن، فلسطین اندر آگ اور خون دی ہولی کھیلی جا رہی ہوئے، اس تمام تصور نو سامنے رکھ کے پھر عالم کفر دے سب تو بڑے ایجنٹ ٹرمپ نال، عرب دنیا دے سب تو بڑے سلطان بڈھا کھوسٹ زانی شرابی بدکار 90 سالاں دا گھٹیا انسان شاہ سلمان عالم کفر دے نمائندے نال نچ کے 20 کلو دی تلوار دے کے عالم اسلام نو کی پیغام دے رہے ہوں دے۔ تیل دیا کنویاں تے فخر کرن والے لوگ، ریال دی جھنکار تے نچن والے لوگ، عقائد و نظریات نو یورپ و امریکہ دے اشاریاں تے تبدیل کرن والے غلیظ لوگ یقیناً اپنے انجام نو پہنچن والے نے، لیکن نبی دے غلاموں دوام اور بقا صرف اس نوے جڑا مصطفیٰ دی غلامی تے ناز کردہ ہوئے۔ آؤ
عالم کفر نو دس دیو کہ ریالی ہو روندا ہے حلالی ہو روندا ہے. لیکن مایوسی نہیں، مایوسی نہیں، مایوسی نہیں. اس واسطے مایوس تے او قوم ہوئے جڑی نبی نو کنڈ کر چکی ہے. مایوس تے او ہوئے جنہ دی مسجد دا امام پاکستان آ کے مولانا فضل الرحمان صاحب دے اجتماع تے، سراج الحق صاحب دے اجتماع تے، بتی چوک اندر آل حدیث دے مرکز چاہ کے اور اتھے سرکاری لوگاں دا مہمان بن کے عرب دی دنیا تو آمن والا سرکاری امام ارشاد فرماوے کہ جدو سانو مشکل پریشانی مشکلات دا شکار ہونے ہاں اسی اس مشکل ویلے پاکستان وال ویکھنے ہاں. مایوس تے او ہوئے جڑے نبی نو کنڈ کر کے پاکستان وال ویکھ دینے. الحمدللہ ایک قوم کدے پریشان نہیں کیونکہ سانو وڈیاں نے یہ بات گھٹی اچ دیتی ہے کہ اسی مشکل ویلے نبیاں دے سلطان وال ویکھنے ہاں. تے کامیابی اور کامرانی دا یک نکاتی ایجنڈا میرا نہیں، قبلہ پیر صاحبزہ نہیں، صاحبزادہ صاحبزہ نہیں، اے علماء کرام دا دیا ہوا ہے نہیں. اللہ دے قرآن نے عطا فرمایا تواڈی کامیابی اور کامرانی صرف نبوت اور رسالت دی پختہ غلامی وچے. فرمایا وَلَا تَغِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ. اس تو بھی تھوڑا جے ہولی سبحان اللہ کھڑے. اللہ دا قرآن مصطفیٰ دی امت نال مخاطب ہو کے رسول کائنات علیہ السلام دے غلامانو کس انداز نال حوصلہ پہ آتا فرماندہ ہے. فرمایا گھبرانا نہیں، پریشانی تے مایوس تا تصور نہیں زیان ذہنے چلے آنا. نہ پریشان ہو وہ، نہ گھبرا وہ، نہ مایوس ہو وہ. قرآن آخرے آئے وَلَا تَغِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ. اگر مال و دولت دی وجہ نال عالم مغرب آج اپنی بلندی دا دعویٰ کر رہے آئے، اگر اقتدار دی وجہ دے نال عالم کفر تو آنے ہوتے اپنی رہبری دا تے بڑائی دا دعویٰ پہ کر دائے، اگر شیطانی قوتاں لا دینی طاقتاں، اگر بدکار دشمنان دین اکٹھے ہو کے عالم اسلام تے یلغار کرن دی ناپاک منصوبہ بندی کر چکے نے، تا تساں ایک چیز نو ہمیشہ اپنے طور دوتے مضبوط و مستحکم کرنا ہے. کیونکہ عزت عظمت رفعت نہ دولت نہ لے، نہ ڈالر نہ لے، نہ پاؤنڈ نہ لے. عزت نہ مال نہ لے، نہ ریال نہ لے. عزت صرف اور صرف آمنہ دے لال نہ لے. میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلام ہو، عالم کفر دیئے خواہش تے ادھی آرز ہو اسلام نو متنازعہ بنا دیتا جاوے. اسلام تو لوگاں نو دور کرن لئی لنڈے دے انگریز میدان عمل وچ اتر چکے نے. موم بتی آنٹیاں دی اولاد بقیدہ فیلڈ اندر سرگرم ہو چکی ہے. ہزاراں چینل بدکاری فحاشی اریانی نو مسلسل پرموٹ کرن وچ مصروف نے. اسلام دی تعلیمات نو اس انداز نال متنازعہ بناون دی ناپاک کوشش ہو رہی ہے. مساجد دے سپیکر اتار دیتے گئے، درود و سلام تے اذانہ دی آوازاں محدود کرن دی مکروہ سازش کیتی گئی، اور بڑی بڑی جگہ دے پبلک پلیس ہوٹلز اڈے اور ٹرانسپورٹ باقاعدہ لکھ دیتا گیا مذہبی گفتگو کرنا منائے. اس انداز دے نال مٹھی زہر اور سلو پوائزن دے ذریعے امت نو بربادی تے تباہی ول ٹوریا گیا. اللہ
الیکٹرونک میڈیا، سوشل میڈیا، پرنٹ میڈیا مسلسل کفریات اگلن وچ مصروف ہے. کتے بھینسا نامی، کتے موچی نامی، کتے کسائی نامی مختلف آئی ڈیز اور پیجز بنا کے سوشل میڈیا دے اتے خرافات اگلن دی منصوبہ بندی. پھر اس دھرتی دے اتے سی آئی اے دی مکمل طور تے ایجنٹی کرن والے، بنگلہ دیش دی رکھوالی کرن والے، انڈیا دی بولی بولن والے، باقاعدہ طور تے جوڈیشل دہشت گرد اور باقاعدہ طور تے گھٹیا خلیز ملعونہ خبیثہ مردودہ عورتاں وکلا دا سہارا لے کے دہشت گردی کرن والیاں آسما جہانگیر جیسیاں بدکار بے حیا عورتاں اس میدان عمل چتاریاں گئیاں. جڑے کھامن پاکستان دا بھونک دے بھی پاکستان نو ہوول، جڑے کھان دے بھی پاکستان دا نے انہاں دی خرافات دا ہمیشہ ٹارگٹ پاکستان دی مقدس فوج ہوندی ہے. جڑے پاکستان وچ رہ کے اپنی ہرزہ سرائی تے بارود دا رخ پاکستانی جناب بالا سلامتی کونسل دے ادارے آئی ایس آئی ول کر کے ہمیشہ ہرزہ سرائی دا اظہار کر دینے. لیکن انہاں دی تمنا تے آرزو ایک ہی ہوندی ہے مغرب اپنی مرضی دے کردار تراشن دی کوشش کردہ ہے. کتے گھٹیا اور غلیظ ماں دی تربیت یافتہ لنڈے دی انگریزن فکر پیش کرے تے ملالہ وجود چاندی ہے. کتے غلیظ تے گھٹیا لوگ میدان عمل ہرزہ سرائی کر دینے تا پھر بدکار لوگ میدان عمل اتر دینے. جدو باپ غدار ہوئے، جدو شوہر بدماش ہوئے اور ختم نبوت دا دشمن تے غدار ہوئے، جدو بیٹی باقاعدہ طور تے غیر ملکی کرسچین دیا خوشش او جناب والا سکون دی زندگی گزارے، پھر یقیناً ایسیاں دی تربیت کرن والیاں آسما جہانگیر جیسے گھٹیا کردار ہوندے نے. جی میں برے صغیر دی اندر اسی طرح میر جعفر تے میر صادق دا غلیظ کردار مشہور ہے، اسی طرح پاکستان دی دھرتی اندر ایک غلیظ کردار بھی معروف ہے. لیکن مایوسی اس لئی نہیں ہے، پریشانی اس لئی نہیں ہے. اگر الیٹ کلاس آسما جہانگیر پیدا کر رہی ہے، اگر مغرب دا معاشرہ ملالہ پیدا کر رہی ہے، تا قسم رب دی تیرے میریاں چٹائیاں تے ماحول چو درود و سلام دے نغمے غازی ممتاز حسین قادری پیدا کر رہے ہیں. انجمن طلبہ اسلام دے ماحول وچوں عامر عبد الرحمن چیمہ وجود چاہ رہے ہیں اور 11ویں دا ختم دلان والی ماں دا بیٹا اور ہر نچندی جمعرات داتا صاحب حاضری دیون والے تالے مند دی آغوش چوں حضرت غازی علم الدین پیدا ہو رہے ہیں. پھر غازی عبد القیوم پیدا ہوندے نے، پھر غازی مرید حسین پیدا ہوندے نے. مایوسی اس لئی نہیں ہے کہ مصطفیٰ کریم دے دین نے رسول اللہ دے غلامہ نے انشاءاللہ میدان عمل اتر کے محمد عربی دی عزت تے عظمت دا نعرہ لا کے عالم کفر نو او دی موت مار کے دسنا ہے. اساں بکن والے لوگ نہیں ہاں، اساں ہر غیر اللہ دے کل چھکن والے لوگ نہیں ہاں. ڈالر پاؤنڈ ریال تے اے ضمیر فروش قوم نہیں ہے. اے ڈیزل تے پرمٹ تے خریدی نہیں جا سکتی، اے پٹرول دیا گڈیاں تے خریدی نہیں جا سکتی، اے سینٹ دے ٹکٹ تے ویچے نہیں جا سکتے، اے اسمبلی دے ٹکٹ تے انہاں دا سودا نہیں ہو سکتا. اے او قوم ہے جنہاں دا سودا مصطفیٰ نے خود کیتا ہے، خود خریدن والا خدا ہے. اے او لوگ نے جڑا اپنا سب کچھ مصطفیٰ دے دربار وچ قربان کر کے نعرہ مستانہ لگا کے ایکو آواز نال آکھ رہے نے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں. انج نہیں سارے مل کے بولو ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے. نالے پڑھو نالے ویکھو کیڑا بد نصیب ہے جڑا اماں دی لوری تو درود و سلام دی تو محروم رہے آئے. ہم آئے یہاں اٹھے بھی وہاں تمہارے لیے. سارے مل کے بولو ہم آئے یہاں
اور محبت نال مل کے پڑھ لو، کوئی آواز چپ نہ رہے۔ نبی دے پیارے غلامو، لوگاں دی خواہش ہے تیری کامیابی نو ٹیکنالوجی نال جوڑنا چاہتا ہے، عالمی اداریاں دی خواہش ہے تینو یورپین تھنک ٹینک نال جوڑنا چاہتا ہے۔ وہ آندے نے کامیابی سیٹلائٹ سسٹم وجود چاہ گیا کامیابی ہے، کوئی آندہ نہیں نہیں چینی اسٹریٹجی کامیابی ہے، لیکن تیری میری کامیابی دا اعلان اللہ دے قرآن نے پہلے کر دیتا ہے۔ مغرب دا سہارا نہ لے، یورپ دا بھکاری نہ بن، امریکہ دا درباری نہ بن، محمد عربی دا نوکر بن جا، کامیابی تیری منتظر ہے، عزتاں رفعتاں تیرے ولد توجہ نال ویکھ رہیا نے۔ قسم رب کعبہ دی، اگر تیرے 313 308 باقی جنہاں نو شامل کر کے کل تعداد 313 ہے، اگر بدر دی وادی وچ آ جاندے نے تے کامیابی تے کامرانی انہاں دا مقدر بن دیئے۔ وجہ کی ہے جدو قوماں نو ٹینک تے ناز ہوئے، جدو ڈرون حملیاں تے انگریز نو فخر ہوئے، جدو جناب بڑے بڑے انداز نالو فخر تے تکبر کردہ ہوئے، انہوں اکھچ اک پا کے دس دے تیرا ٹینک ہوئے یا تیرا ڈیزی کٹر بمب ہوئے یا تیرا ڈرون حملہ ہوئے، تینو پتہ نہیں ہے محمد عربی دا ایک غلام میدان چاہ جاوے تا 90 لاکھ لوگانو محمد عربی دی غلامی دے راستے وال لگا کے دس دیں دائے کہ ساڑھے مغرب ساڑھے پچھے یورپ نہیں ہے، امریکہ نہیں ہے، اور پچھلی دنیا تے بلندے خود سوچ لے تیری دھرتی تو ایک بابا اٹھے آئے، لگتا تو بھی معذور ہوئے، لیکن پوری دنیا میں غیرت حمیت نال پیغام دے رہی ہوئے، یہ دے اٹھے ہاتھ کی دائے آندہ ہے ہاتھ مگر ہاتھ غوث اعظم دائے، توجہ محمد عربی دیئے، کرم گنبد خضرہ دے مکین دائے، جدو اے پیغام عام ہو دائے، قسم رب کعبہ دی پھر تبدیلی معاشرے اندر ماحول اندر انجان دیئے، تاریکیاں بوریا بستر اٹھا کے دوڑ دیا نے، بے حیائی فحاشی اریانی رخت سفر بن دیئے، پھر ماحول گلشندہ اور خوبصورت تصور پیش کر کے آنکھ دینے ہم آئے یہاں، سارے مل کے بولو ہم آئے یہاں، اٹھے بھی وہاں تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا بنے دو جہاں تمہارے لیے، ہم آئے یہاں۔ کوئی زبان چپ نہ رہے، ذرا ذوق محبت نال آؤ اس خوبصورت فکر تک پہنچ جائیے۔ آخر تیرے بڑیاں دی کامیابی کی ہے، آخر بدر والیاں نے کامیابی، اود خندق حنین تبوک والیاں دا کامیابی مقدر بنیے۔ آج آوازاں دے دے کے کہہ رہیاں نے انہاں دیا پاک روحاں اور سامان سودا ویک کے نہ جاؤ، اور ڈالر پاؤنڈ ریال ویک کے نہ جاؤ، تیرے بزرگ بدر چاہ جاندے نے تا او مقدر انہاں دا فتح کنج بن دیئے، کیونکہ انہاں نو ڈالر تے ناز نہیں ہے، پاؤنڈ تے ناز نہیں ہے۔ حفیظ جلندری غلیظ فکر رکھن والے ملا دے بھوتے تماچا مار کے آل سنت دی فکر دا جھنڈا اٹھا کے آکھرے ہے، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا، اور نہ تیغ و تیر پر تکیا، نہ خنجر پر، نہ بھالے پر، بھروسہ تھا تو بس ایک سادہ سی کالی کملی والے پر۔
نبی دے پیارے غلامو ہر ایک انسان نو اپنے اپنے ماضی نال پیار ہوندا ہے، لیکن تیرا تے حسین روشن خوبصورت پاکیزہ ماضی ہے۔ آ ذرا ویکھ لے قرآن دا اعلان، اشارہ بھی نہیں کس انداز نال وضاحت کر رہا ہے۔ فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا، اے بحر عرب وچ بیڑے ویکھ کے پریشان نہ ہو، اے ڈیزی کٹر بم ویکھ کے پریشان نہ ہو، اے ڈرون حملے ویکھ کے پریشان نہ ہو۔ قرآن دا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُمْ مُؤْمِنِينَ، بس تیرے کل ہکو چیز ایمان والی قوت مضبوط کر لے، اج انہاں دا ایک کل تیرا ہے۔ قرآن اعلان کر رہے إِن يَمْسَسْكُمْ قَرْحٌ فَقَدْ مَسَّ الْقَوْمَ قَرْحٌ مِثْلُهُ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اج زخم تینوں پہنچیا ہے، کل تیرے وڈیاں انہاں نو بھی پہنچایا ہے۔ اج تکلیف تینوں پہنچی ہے، کل تیرے وڈیاں نے یونٹی دا، اتحاد دا، محبت دا مظاہرہ کر کے عالم کفر دے قلعے بھی گرائے نے، انہاں دی فکر دا جناب جنازہ بھی نکالے آئے۔ اج تو پریشان نہ ہو، حالات بدلن گے، بے نیاز دا اپنا انداز ہوندا ہے۔ اگر چاہے اللہ محبوب دے غلامانو اسی طرح اجتماعی طور تے جناب فتح یاب فرما دے وے، میدان نہ سجدے ہوون، جنگاں نہ ہوندیاں ہوون، غزوات نہ ہوندے ہوون، تلواراں نہ چمک دیا ہومن، گردناں نہ کٹ دیا ہومن، لیکن بے نیاز دا اپنا انداز ہے، میدان اتار دا بھی ہے، کسے نو زخم بھی لگ دا ہے، کوئی شہادت دا روپ بھی پاندا ہے، کوئی غازی بن کے میدان بھی نکل دا ہے۔ قومہ اپنے لئی خوبصورت راستے تلاش کر دیا نے، کامیابی لئی پگ ڈنڈیاں تو گزر کے روشن شارات جان دیا نے۔ اج شام دی اگ ہوئے، فلسطین دے گردے مکانات ہوئے، اج برما دیاں چیخ دیاں بیٹیاں ہومن، کشمیر دیاں رو دیاں دھیاں ہومن، لیکن منتظر ضرور نے۔ ایک وقت آئے گا جدو محمد عربی دے غلام اپنا بھلا ہویا راستہ پھر پا لین گے، کوئی ہوئی منزل پھر پا لین گے، اجڑا ہویا دیار پھر سمر جائے گا، ایک گلستان پھر سجن گے۔ قسم رب کعبہ دی لمحہ دور نہیں ہے، آؤ رب دی رحمت انجی آوازاں پہ مار دیئے، محمد عربی دے دروازے کھلے دے، رسول مختار اپنی جانب بلا رہے نے، حسنین دے نانے دا در رحمت کھلیا جے۔ آؤ آل رسول دی فکر ویکھ لو، آؤ اصحاب رسول دی محنت ویکھ لو، آؤ اولیاء کاملین دا خلوص ویکھ لو، جنہاں گھر وطن علاقے چھوڑ کے انہاں جنگلاں نو آباد کیتا، انہاں ٹبیاں نو آباد کیتا، انہاں ویرانیاں نو آباد کیتا۔ ایک کو گل دسیے، او گرمی سردی اندر ٹھنڈے تے میٹھے پانی والے ہو، او گرمی اندر لگزری گڈیاں وچ بیٹھن والے ہو، عالی شان محلات وچ رہن والے ہو، غالیچیاں تے سجدے کرن والے ہو، خوبصورت لگزری گڈیاں اندر ہزاراں میلاں دے سفر منٹاں سیکنڈاں وچ طے کرن والے ہو۔ اے ساریاں نعمتاں اللہ نے تانوں دتیاں نے، مگر میدان کارزار منتظر ہے۔ آؤ میدان کارزار نو رسول اللہ دی محبت تے غلامی دے رشتے نال اس انداز وچ طے کریے، عالم کفر نو پتہ لگ جائے۔ اگر اساں بغیرتی دی تاریخ دہرا سکنے ہاں تو محمد عربی دے نوکر اپنے بزرگاں دی روشن تاریخ بھی دہرا سکتے نے۔ وہ پیدر پہ چک کر رہے نے، قوم ستی ہے کہ جاگ دیئے، وہ چک کر دینے، غیرت ہے کہ مک گئی ہے، وہ جاگ دینے۔ اللہ تیرا شکر ہے اجے قوم مردہ نہیں ہوئی، معاشرہ بیمار ضرور ہے مگر مردہ نہیں۔ مردہ ادو ہوئے گا جدو قوم بالکل فکری طور دے اتے مر چکی ہوئے گی۔ کوشش گئے بلہ تیر کتا بلہ شیر چیتا تیری فکر اسے طرح راسک کر دیتا جائے، بنت حوا دیاں ٹوٹیاں چوڑیاں تے ٹس مس نہ ہوئے۔ اسے طرح قصور شہر دی معصوم بچی زینب تے او دے خون اچ لت پت ویک کے امت ٹس مس نہ ہوئے۔
250 بچیاں نال درندگی ہووے حاکم وقت دا کلیجہ نہ پاٹے کئی 100 بچیاں فیڈر پیون والی درندگی دا شکار ہوئے حاکم دی بغیرت دی نیند نہ کھل دی ہوئے فلسطین دیاں بیٹیاں چیخ چیخ کے مر گئیاں ہوئے عرب دا بغیرت سلطان 20 کلو دی تلوار چاکے عالم کفر دے نمائندے نال نچ رہے ہوئے ایگی کچھ چاندین لا دینی قوتاں کشمیر دی بیٹی چیخ و پکار کر رہی ہوئے مگر عرب دا بغیرت زانی شرابی کمینہ حاکم 20,000 مسلمانہ دے قاتل مودی نو سب تو بڑا سیول ایوارڈ دے رہا ہوئے انہاں دی خواہش دے ہوئے کہ پاک دنیا بھر دے مسلمان ظلم و تشدد دا شکار ہوئے اور بربریت وحشت دا شکار ہوئے اور پھر انہاں نو اس انداز نال توڑیا جاوے ختم نبوت تے ڈاکہ بروایا جاوے انہاں دی تمنا اے ہوئے کہ عرب دی اندر مساجد تے درود و سلام نو محدود کر دیتا جاوے لیکن مندر دنیا دا سب تو بڑا تعمیر کر کے ہندوانو بت خانہ پیش کر کے اسلام دا مذاق اڑایا جاوے انہاں دی تمنا تے خواہش ہے 20 کروڑ ڈالر دے تحفے ٹرمپ نو دے کے کشمیر تے فلسطین دیاں دیاں جلیوں یا لاشاں دا مذاق اڑایا جاوے انہاں دا مولوی یأمرون بالمعروف وینہون عن المنکر شعبے دا ڈائریکٹر ہوئے او کتا بھونک رہا ہوئے کہ ویلنٹائن ڈے بالکل جائز ہے ہولی بالکل جائز ہے کرسمس ڈے بالکل جائز ہے مبارک دینا کسی دی بیٹی نو پھل پیش کرنا جائز ہے درود و سلام تے بھونک دے ہوئے میلاد النبی دے اتے حملے کر دے ہوئے رسول اللہ تے درود و سلام تے پابندیاں لان دے ہوئے لال رومال والے غلیظ بے حیا بدکار مچھندر روضہ رسول تے کھڑے ہو کے زائرین روضہ رسول تے بھونک دے ہوئے جنت البقیج کھڑے ہو کے آل رسول دے مزارات دے حوالے نال کول کھڑے ہو کے انہاں دی خلیج بکواس نال جنت البقی دے مقدس لوگاں دیاں روحاں مجروح ہوئے کدے سیدنا عثمان دے مزار تے بلڈوزر چلے عرب دا بغیرت حاکم کدے سیدہ خاتون جنت دا مزار گراوے بڑی گل کیتی ہے شورش کاشمیری آخدہ سی اس دور دے بدماشاں نے سیدہ فاطمہ پاک دی اولاد نو سکھ نہیں لین دیتا اس دور دے کمینیاں نے سیدہ دی قبر مبارک نو چبا لیا انہاں مخدومہ کائنات نو قبر اچ بھی سکھ نہیں لین دیتا حضرت امیر حمزہ دے مزار نو چبامن والے درندے عثمان غنی دا مزار گرامن والے خلیج انسان آل رسول نال دشمنیاں لین والے درندے اپنیاں بدکاریاں تے مطمئن نے انہاں کولو پھر بھی صبر نہیں ہویا حضور دی والدہ ماجدہ سیدہ آمینہ دے مزار تے بلڈوزر چلا کے سینہ ٹھنڈا نہیں ہو رہا انہوں نے گزشتہ دن اندر پوری کائنات اسلامی دے انہوں نے جذبات مجروح کی تے مسلمانہ دے سینیاں وچ خنجر مارے جتے میرا نبی بچپن وچ کھیلیا جتے میرے نبی نو امہ حلیمہ لے لوریاں دتیا جتے میرے نبی کائنات سیدہ شیمہ نال ٹر دے رہے او جگہ نو سیدہ حلیمہ دی حویلی تے گھر مسمار کیتا بلڈوزر چلا کے عرب دا کتا بھونکیا کہ ایسا ہمیشہ لئی شرک دا خاتمہ کر دیتا ہے لیکن انہاں نو کوئی دسے جا کے او ظالموں ایک درندے نے میرے نبی دا خط پھاڑیا سی آمنہ دے لال فرمایا سی انہیں ساڑا خط چیری آئے اسا اس ظالم دی سٹیٹ دے ٹکڑے کر دیتے ہیں او ویلا دور نہیں ہے جدو اس سارے نام نہاد شہزادے ایک دوجہ نال کتے تے بھیڑیے دا روپ ادا کر کے ایک دوجہ دے گربان چاک کرنگے ایک دوجہ دے ناپاک وجود دا خاتمہ کرنگے او لمحہ دور نہیں ہے جدو روضہ رسول دیا مقدس جالیاں ہومن کیا اور محمد عربی دا دیوانہ مستانہ سامنے کھڑا ہو کے کہہ رہا ہوئے گا ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے سارے پڑھ لو ہم آئے یہاں کوئی چپ نہ روے سارے مل کے آنکھوں ہم آئے یہاں تمہارے لیے
اٹھیں بھی وہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، چنی نو چنا بنے دو جہاں تمہارے لیے۔ آج کوئی بندہ یہ تصور پیش کرن دی کوشش کرے، عرضہ سرائی کرن والے میرے تو پہلا میدان چتر دے رہے، لیکن شکر ادا کر سنیا، اپنا پیر ہوئے، استاذ ہوئے، مسجد دا امام ہوئے، ٹیچر ہوئے، جدو تیرے نال محو گفتگو ہوئے، او دا پیمانے تے رکھ کے عقیدہ جانچیا کر، یہ استاذ تے پیر تے رہبر دا عقیدہ اگر مسلم اول ابو بکر صدیق، مسلم اول مولا علی نال جے عقیدہ جڑ جاوے، پھر شکر ادا کر کہ تو کسی غلط راستے تے نہیں ہے، محمد عربی دے غلامہ والے راستے تے چل رہے آئے۔ اس واسطے اساں آکھنے ہیں اللہ تیرا شکر ہے، کوئی فنکاراں والا دین لئی پھر دے، کوئی اداکاراں والا لئی پھر دے، کوئی گلوکاراں والا لئی پھر دے، مگر اسا اماں دیاں پاک لوریاں دے صدقے اج بھی محمد پاک دے یاراں والا دین لئی پھرنے ہیں۔ یہ سب تو بڑا کرم ہے اللہ دا، دین مصطفیٰ دے یاراں والا، ہولی ہولی بولو، دین کملی والے دے، بولو کملی والے دے یاراں والا۔ اس دین دے اندر کتنا حسن ہے۔ مسلم اول ابو بکر صدیق دا عقیدہ اپنے عقیدے نو اس پیمانے وچ رکھ کے ویکھ جے فٹ ہے، شکر ادا کیتا کر، راستہ غلط نہیں ہے، راستہ غلط، بولو غلط، بولو غلط، صحیح راستے تے ہو۔ جس طرف صاحبزادہ صاحب نے اشارہ کیتا، ایتھے لوگاں دا خیال ہے حضور دا نہ آوے تے نماز ٹوٹ جاندی ہے، کیوں آندے نے ادب خدا دی عبادت وچ نبی دا ادب کرو گے تا پھر خلل آئے گا، اور لے جائے سی نماز نو جڑی نبی دے خیال نال خلل واقع ہوئے، او بدماشا تیری نام نال خلل واقع ہوندی ہے تے اگلا نماز دے وچوں رخ پھیر دیندا ہے تے صحابہ نے قریب سی کہ نماز ٹوٹ جاندی، رسول نے فرمایا مکمل کرو۔ اے دس رہے نے کہ جڑی خیال مصطفیٰ وچ ہوے ٹوٹ دی نہیں ہے، او جڑی رہندی ہے۔ اتھے عالم وے حضور فرماون صحابہ جتنا مینو مال احد قط ما نفانی مال ابی بکر، جتنا مینو اے دے مال فائدہ دیتا کسے دے نہیں دیتا۔ ابو بکر دا عقیدہ بھی ویکھ لے، اے نہیں ہے دا حضور مال میرا تے ہے ہی نہیں، میرے اللہ کا ہے۔ ہولی بول، ابو بکر صدیق پیاندہ ہے، حضور فرمانے نے تیرے مال نے فائدہ دیتا۔ آج ابو بکر صدیق پاک دی عقائد تے نظریات دی خوشبو کون رکھ دائے؟ ابو بکر نہیں آدھے حضور مال تے میرا نہیں، میرے اللہ کا ہے، یہ میرے اللہ کا عطا کردہ ہے، مال میرے رب کا ہے، مال میرے اللہ کا ہے، میرا نہیں ہے۔ لیکن ابو بکر نے یا رسول اللہ حل انا و مالی اللہ لکا یا رسول اللہ، حضور میں بھی تو آڈا، اے مال بھی تو آڈا، تے پریلی دے بابے دا حق بندہ ہے۔ اے دا مفہوم انجا کے آکھے ہم آئے یہاں تمہارے لیے، اٹھے بھی وہاں تمہارے لیے، مل کے پڑھ لو زمین و زمان مکین و مکان تمہارے لیے، چنین و چنا
بنے دو جہاں تمہارے لیے. آج 1400 سال تو بعد بڑی تکنیک نال قوم نو دور کرن دی ناپاک منصوبہ بندی ہے. کدے اردو تراجم عرب وچوں بازاری صورت اندر آ رہے نے, کدے مساجد اندر ایسے تراجم بڑی جناب تکنیک نال رکھے جا رہے نے. سکول کالجز دی اندر ایسے لوگاں دے تراجم نو پرموٹ کرن دی منصوبہ بندی ہو رہی ہے. مختلف سرکاری ادارے اندر سرکاری فکر دے ذریعے ایسے سرکاری لوگ پرموٹ کیتے جا رہے نے. مگر شکر ادا کرو اگر اس معاشرے اندر بکاؤ موجود نے, خریدار موجود نے, تا قسم رب دی محمد عربی دی عزت دے پہرے دار بھی موجود نے. وہ اپنا کم کرنے چ مصروف نے, ایسے لوگ اپنی ڈیوٹیاں وچ مصروف نے. آخر ویکھ لو اگر لہو لاب دا ماحول برابر چل رہے ہے, فاشی اریانی دے سنٹر آباد نے, بے حیائی دے مراکز آباد نے, تا ٹھنڈے ماحول بارش نمی نمی ہوا تے مصطفیٰ دے غلام بھی تا موجود ہی نے. اگر اس معاشرے اندر کرپشن کر کے ملک دا پیسہ باغر رکھ کے اپنی نسلہ نو باغر آسائش و راحت دا سامان دے من والے بدکار حکمران موجود نے, تا قسم رب دی درود و سلام دیاں پابندیاں نو توڑن والے محمد عربی دے دیوانے ہاتھ وچ کڑیاں لہرا کے دس رہے نے. انہاں نو اگر کرپشن تے ناز بدکاراں نو تا محمد دے تابعداراں نو رسول اللہ دی غلامی تے بھی فخر تے ناز ہے. نبی دے پیارے غلاموں انہاں دی خواہش اسلام نو متنازعہ بناؤ, دین نو متنازعہ بنان دی ناپاک کوشش کرو. لنڈے دے انگریز دین دستے جڑا یورپ چو بیچارہ چند ٹکے لے کے آندا ہے یا سعودیہ وچ چند دن کما کے آندا ہے, او پھر عقیدہ تے دین دسن دی کوشش توانوں مینوں کردا ہے. دین یہ ہے کہاں سے آیا, تم نے کہاں سے لیا. گولڑے سے دین نہیں آیا, میرا سے دین نہیں آیا, بریلی سے دین نہیں آیا, فیصل آباد سے نہیں آیا. کہاں سے آیا؟ مکہ سے, مدینہ سے. تم کہاں کا لیے پھرتے ہو؟ ہم تو دین وہاں سے لے کے آئے گئے. او دین لوگاں نو دس رہے ہیں. اسا کیا دین اسا مکے مدینے چلی ہے, مدینے والے تلی ہے, دھیاں بیچن والے بد نصیب عربیاں تو نہیں لیا. بیچیاں دا سودا کرن والیاں کل دین نہیں لیا, ریال تے نچن والیاں کل دین نہیں لیا. اساں دین بلال حبشی تو لیا ہے, ابو بکر صدیق تو لیا ہے, مولا علی تو لیا ہے. یہ بیچارے 10 دن انہاں کل دین جتھے عالم ہوئے مسجد نبی وچ تراویاں 20 نال دے محلے وچ نکی مسیح تے 8 اے دین. حرم وچ تراویاں 20 تے محلے وچ 8 اے دین ہے. جتے ایک پاسے امام سلام پھیرے دوجے سلام پھیرن تو پہلے مسجد خالی اے دین. جتے اس تے ہاتھ قرآن تے اس سے ہاتھ جتی اے دین. جتے لتاں قرآن تو اتے اے دین. جتے ٹنگا پھیلا کے بدماش کعبے وال لتاں کر کے پہ اے دین. ازانے اے دین لے جا اپنا رکھ, سانو تے او دین چاہیدا ہے جڑا محمد عربی دے غلام ابو بکر نے دیتا ہے. اتے روزہ رسول الرخ ہوے اون دا غلط اساڈے کولو دین جتے امام مالک وقت دے حاکم دی اکھ تک پا کے آندا ہے. جے تو حضور تو رخ پھیریا دستے سے ہی تیرا نبی نال تعلق کی ہے.
اسے بازاری دین نہیں رکھ دے امت دی بربادی دا ذریعہ کیے ایک ہی ذریعہ دل چو محمد عربی دی الفت کڈو شیرازہ ہوا ملت مرحوم کا ابتر اب تو ہی بتا تیرا مسلمان کدھر جائے وہ لذت آشوب نہیں بحر عرب میں پوشیدہ جو گئے مجھ میں وہ طوفان کدھر جائے اس ناز کو اب فاش کرے روح محمد آیات الہی کا نگہبان کدھر جائے کروڑاں دی سرمایہ کاری تیری ہے میں حیران ہوں نہ غلیظاں دی فکر تو پیسہ تیرا 24 گھنٹے محنت تیری تے کفیل او کتا کفالت تو کرے تو کرنے دا پورا تو کرے کفیل پھر بھی ہو کیسا اسلام ہے کیسا دین ہے کفیل تو ہمیں جڑا انہوں نے ٹکر کما کے پیا دینے لیکن تیری میری نصیبی بد نصیبی ہے وے شاید تو میں ووٹ دے من لگیا بندیاں نو نہیں دیتے بندراں نو دیتے انگوٹھا لا من لگیا انسانات انگوٹھے لان دی بجائے شاید کتیاں بلیاں نو دیتے نے اور جڑا تیرے ملک دا حاکم کمینہ انہاں دے بالا نو ٹویشنہ پڑھا کے اقامہ تجدید کراوے اس بغیرت دے ماحول تیری عزت کی میں ہوئے گی اگر تو چاہنا ہے غیرت نال جینا پھر اقامہ ہولڈر کمینے دی گردن مروڑ جیب اقامہ رکھن والے اس بزدل کمینے نو ملک دے دشمن نو دھکے دے کے باغر سیدی یا رسول اللہ دا نعرہ تاجدار ختم نبوت دلا کے ٹھڈا مار انہوں پتہ لگ جاوے اس ملک چ غداراں دا ٹائم مک گیا ہے محمد دے غلاماں تے داتا دے تابعداراں دا وقت آ گیا ہے نبی کائنات دے پیارے غلاموں کوئی کاروبار دے ذریعے کوئی بیچارہ اقامے جیب وچ لئی پھر دسا کہ تجدید کرا لو انشاءاللہ جلدی رخت سفر بنن والے اس تو بھی ہولی بولو شاید تواڈی کو گل سننا لگے میں نا اس دور دے اندر جڑا ختم نبوت دے مقابلے وچ کسے نو ووٹ دیندا او دے نال تے ماں کتا جم دیندی چنگائی ناراض تے نہیں ہو بھی جاؤ تے ٹینشن نہیں پتہ بھی ہے دسا اللہ نے تینوں دماغ دیتا ویژن دیتا کیا فیڈر پیمن والیاں بچیاں درندگی دا شکار ہوئیاں کہ نہیں ہولی بول کھرا وزیراں مشیراں وال گیا کہ نہیں 250 بچے درندگی دا شکار ہوئے انہاں دے بدماشاں دا کھرا ایم پی اے دے ڈیرے تے گیا کہ نہیں کراچی 250 بندہ فیکٹری وچ جلا دیتا گیا کھرا حکمرانہ وال گیا کہ نہیں ہزاراں لوگ لقمہ اجل بنے کھرا کتھے گیا راتوں رات ختم نبوت دے اوتے ڈاکا مارن والی قوم تے انہاں لیڈراں دا جڑا پھر بھی دل وچ نرم گوشہ رکھے اس تو بغیرت بھی کائنات نے کوئی ویکھنا کہ نہیں جڑا ایہو جے ماحول وچ بھی درندیاں تے بدماشاں دی سپورٹ کرے او تینوں ختم نبوت دا بھی درد نہیں رسول اللہ دی عزت دا بھی درد نہیں معصوم بچیاں دا معصوم بیٹیاں دی چیخو پکار نے تے آسمان دا کلیجہ پھاڑیا لیکن اج بھی تو چودھریاں تے اج بھی وڈیریاں تے حکمراں نہ دیا محبتاں وچ مستے تھوڑا جیا سوچتے سی آخر سا بند ہون تو بعد اے ہزارہ منہ مٹی تلے تیرے کولو کون آئے گا جس نبی نے جلوہ گر ہونا ہے او دے نال پہچان بھی پیدا کیتی ہے کہ نہیں او تے تب پوچھے ایگی جاندہ ہے انہاں دے بارے وچ کی کرداری ہے انہاں دے بارے وچ کی کہنداری ہے انہاں نال کیسا تعلق رکھیا ہے تے مزہ تے قسم رب دیتا ہے جڑا زمین دے اتے کھڑے ہو کے نعرے لاوے نبین دے اتے کھڑے ہو کے دھوپ یا چھاں ہوئے غربت یا امارت ہوئے نجی یا جناب قومی محفل ہوئے جنہیں نعرہ لایا انہیں قبر دے اندر بھی جا کے ایو کہنا ہے میرے کل پوچھ دیو میں کی کہنا رہی ہاں آج مساجد دے درو دیوار تو لے کے کیا دھوک تے کیا علاقے تے کیا شہرہ تے کیا پہاڑیاں ساریاں نو پوچھ لو میں تے ایو آنکھ داریاں ہم آئے یہاں
تمہارے لیے اٹھے بھی زمین و سما تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا بنے دو جہاں. ہن پہلے نبی دے پہلے یار تے غلام دا عقیدہ ویکھ لو. امام سیوطی فرما دے نے جدو غار دی اندر بیٹھے ابو بکر نو پتہ ہی ہے کچھ کھان پین نو کوئی شے نہیں, لیکن آخر نے آقا بھوک لگی ہے پیاس لگی ہے, پتہ بھی یہ شام نو آنا بھی میرے گھر ہوئے لے کے بھی میرے نوکر نے آنا ہے. پھر کہہ رہے نے حضور بھوک لگی ہے تے سرکار نے بھی نہیں آکھیا ابو بکر تینوں تے پتہ ہے غار وچ بیٹھیا کو مارکیٹ تے ہے نہیں, دکان تے نیڑے ہے نہیں جتے تینوں کو پانی پیش کیتا جائے کو کھانا پیش کیتا جائے, تینوں تے چنگا بلا پتہ غار ہے. آندا حضور بھوک لگی ہے پیاس بھی لگی ہے. سیوطی فرماندے نے کیونکہ گل جو کیتی ہے نا سرکار دے غلام نے, حضور فرمایا پیچھے ٹرے آ جا اگو نہر آوے گی رج کے پی کے آ. ہولی ہولی بولو. ابو بکر اسے علاقے دا ہے, انہوں تے غار دی گہرائی دا بھی پتہ ہے, غار دی لینتھ دا بھی پتہ ہے, او دے طول و عرض دا بھی پتہ ہے. آکھ دیندا حضور پیچھا مڑے آ جا پیچھو تے راہ ہی کوئی نہیں. حضور راستہ ہووے تا جاواں پیچھو کو غار وچ کھائی ہووے تا جاواں, کوئی روشنی نظر آوے کوئی راستہ نظر آوے تے جاواں. آندے نے ابو بکر صدیق نے بھی جدو ویکھیا سرکار فرمایا پیچھا ٹری آ جا, آندا پھر ابو بکر نے بھی رخت سفر بنیا. انہوں پتہ ہے اللہ دے حبیب دی زبان چگل نکلی ہے ٹریا جا. آندھا میں پھر راستہ لیا ٹر پیا. آندھا جدو میں ٹریا اگو راستہ کھلدا گیا غار کھل دی گئی. آندھا میں پھر ایک نہر دے قریب گیا جدا پانی ویکھیا ہے, دودھ تو چٹا ہے, شہد تو مٹھا ہے, کستوری تو خوشبودار ہے. آندھا میں جدو پانی پی کے واپس آیا رج بھی گیا سیر بھی ہو گیا پیاس بھی ختم ہو گئی. میں آ کے پھر پوچھیا حضور اے دسو غار وچ نہراں کدوں آ گئیاں پہاڑاں وچ نہراں کدوں آ گئیاں؟ جاندیاں نہیں پوچھیا, آ کے پوچھیا واہ عاشقا تیرے عشق تو صدقے جائیے, واہ مسلم اول تیرے عقیدے تو صدقے جائیے. آندا آ کے پوچھیا حضور اے غار وچوں نہراں کدوں آئیاں؟ نبی نے مسکرا کے فرمایا ابو بکر تو ہے پہلا مسلمان, گل چلنی ہے آخری مسلمان تک. تو پہلا مسلمان ہے, رب دے یار کولو تو منگیا ہے. رب نے آکھیا جبریل جلدی کر اج پہلا منگ رہا ہے تے قیامت تک لوگاں نے منگنا ہے. اساں دسنا چاہنے ہاں محمد کولو منگیا جاوے تے نہ نہیں ہوندی, مصطفیٰ کولو منگیا جاوے تے تھوڑ نہیں ہوندی, مصطفیٰ کولو منگیا جاوے تے انکار نہیں ہوندا. رب نے فرمایا ہے جبریل نے جنتی نہر دا کنیکشن غار وچ جوڑ کے آکھیا مصطفیٰ دے یار نو خالی نہیں موڑنا, قیامت تک لوگاں نو پتہ لگ جاوے رب اپنے یار دی گل موڑدا نہیں ہے, بھاویں جنتی نہراں دا کنیکشن بھی دینا پوے. اس واسطے ابو بکر پی بھی لیے رج بھی لیے سیر بھی ہو لیے تے عقیدہ سانو بھی دے کے آخرے آئے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے زمین و زمان مکین و مکان تمہارے لیے چنین و چنا بنے دو جہاں تمہارے لیے. ایمان دی قوت مضبوط ہوئے پھر غریب ہوئے یا امیر ہوئے کامیابی او دا مقدر بن دیئے. نبی دے پیارے غلام ہو مسلمان برما دا ہوئے او تے کٹ کے کامیاب ہو گیا, مسلمان بیٹی کشمیر دی ہوئے او تے لٹ کے کامیاب ہو گئی, دیاں فلسطین دیاں ہوئے او تے اپنا سب کچھ کٹا کے کامیاب ہو گئیاں. شاید امتحان تیرا میرا ہے, اسی طرح ڈاکٹر
رافیہ صدیقی نو خواب وچ رحمت کونین دی زیارت ہوئی ہے، رو کے دی لجپال کدو اوکھا وقت مکے گا، امتحان دے مرحلے چو کدو نکلاں گی؟ لجپال نے فرمایا تو تے کامیاب ہے، امتحان تیرا نہیں، امتحان تا میری ستی ہوئی غافل امت دائے۔ نبی دے غلاموں او لوگ تے کامیاب ہو گئے۔ اگر برما دا مسلمان اج اسلام تو دور ہوئے تے او دے لئیو جگہ گلشن بن جاوے۔ فلسطین دیاں تھیاں اج اگر اسرائیل نال ہاتھ ملاویں تے انہاں نو ظاہری طور تے عزت مل دیئے۔ اگر کشمیر دے بچے انڈیا دے بدماشاں نال علیق سلیق رکھن تے کامیاب ہو سکدے نے، لیکن کامیابی او تے لے چکے نے، امتحان تیرا میرا ہے۔ او برما دی بیٹی مر رہی ہے مگر دین نو کنڈ نہیں کر رہی، برما دے باپ دے سامنے دین نو مار دیتا گیا ہے مگر محمد دا دین نہیں پیا چھوڑ دا، باپ دے سامنے پتر ذبح ہو رہی ہے مگر برمی مسلمان مصطفیٰ دے دین نو کنڈ نہیں کر رہا، فلسطین دے بیٹے دے سامنے او دی بہن ذبح ہو رہی ہے مگر او مسجد اقصی وچ نماز پڑھن تو باز نہیں آ رہا، کشمیر دیاں بیٹیاں چیخو پکار کر رہی نے مگر برہان وانی جیسے جوان نعرہ محمدی عربی دی عظمت دلا کے جانا قربان کر رہے نے۔ کدے تو بھی سوچی آئے مخملی چادران تے لیٹ دے ہوئی ہے، لگزری گڑیاں چ سفر کر دے ہوئی ہے، گرم نرم و نازک بستریاں تے آرام کر دے ہوئی ہے، کروڑا مالیت دے بیڈاں دے ہوتے خواب گران دیاں کروٹاں بدل دے ہوئی ہے، معصوم بچیاں نو سینے تے لٹا کے سارا دن دی تھکاوٹ دور کر دے ہوئی ہے، تے پھر بھی ساڈا عمل نبی دے دین دے مخالف کیوں ہوندا ہے؟ آخر وجہ کی ہے؟ مسجد دا مؤذن تیرے میرے تے اثر انداز نہیں ہو سکدا، آخر وجہ کی ہے؟ شادیاں تے غمیاں دین دے مطابق نہیں ہوندیاں، ناچ گانا آخر ساڈی خوراک کیوں بن چکی ہے؟ فحاش اریانی دے دل دادا کیوں ہو چکے ہیں؟ ناچ گانے دے رسیا کیوں ہو چکے ہیں؟ شراب و کباب دیاں مستیاں برباد کیوں کر چکی نے؟ آخر نگاہاں وچوں پاکیزگی رخصت کیوں ہو چکی ہے؟ آخر دل وچوں خوف خدا نکل کیوں چکی ہے؟ آخر سینے اندر مصطفیٰ دی محبت موجزن کیوں نہیں ہے؟ اکھ وچ اماں بابے دا حیا کیوں نہیں ہے؟ پڑوسی دی بہن بیٹی دی عزت عفت دے حوالے نال نیک تصور کیوں نہیں ہے؟ جدو اسا مسلسل جھوٹ فراڈ تے زنا تے سود نال تعلق رکھاں گے پھر ایو کچھ ہوے گا، اگر میچ انڈیا نال ہوے گا تے تینوں دین یاد آئے گا، اگر چھکا چوکا آسٹریلیا والا مارے گا تے تینوں دین یاد آئے گا، لیکن نبی دے غلاموں آؤ دین نال پیار کر کے ایمان دی قوت ناز تے فخر کریے، اپنی زندگی محمد عربی دے غلامی دے مطابق ڈھال دئیے۔ اللہ دی عزت دی قسم ہے کامیابی کل بھی تیری سی آج بھی تیری ہوے گی۔ عزتاں عظمتاں رفاتاں اللہ نے عطائی مسلماناں نو کرنی ہیں، یہ فیصلہ قرآن دا ہے، لیکن آذرا رخ پھیریے، آذرا اس جانب متوجہ ہوئیے، جدو غریب دی غربت دا احساس ہوئے، پڑوسی دی عزت دا احساس ہوئے، غریب رشتیاں دا احساس ہوئے، اچھے نیوے بندے دا احساس ہوئے، بزرگ تے بچے دا احساس ہوئے، پھر او دے نال فائدہ کی ہوئے گا؟ لوگ تیرے نبی دے دین دے قریب آمن گے۔ لے جا کرخت مسلمان دا توہین دین دی، کردار گھٹیا مسلمان دا توہین نبی دے دین دی، لین دین دا بھیڑا مسلمان توہین دین مصطفیٰ دی۔ جدو بندہ سوچے کہ میں ہر ویلے ریپرزنٹیٹر ہاں قوم دا، علاقے دا، دین دا، ہر انداز نال کوشش کرے، قسم رب کعبہ دی ہر بندہ اپنے طور دے اتے خواجہ غریب نواز دی فکر دا حامل بن کے مصطفیٰ دے دین نو دنیا دے طول و عرض تے پھیلا سکدا ہے۔ ایک ہی فکر صوفیاء دی ہے، ایک ہی فکر اکابرین دی ہے، جنہ گلیاں کیا، صحرا کیا، پہاڑاں دیاں چوٹیاں تو لے کے دریاواں دیاں روانیاں تک مصطفیٰ دی عظمت دا جھنڈا لایا۔ آؤ پھر منظر دہرائیے، آؤ پھر رخت سفر بنیے، سب تو سوکھا کم میں دین نو جفی پا لئیے۔ ہولی بولو،
دین نو جپھی پا لئیے تے چھڑیے نا، دین عزت دینا ہے۔ دنیا جان دیئے میری تیری بیٹی بہن دا تقدس کیمسٹری فزکس بایو میڈیا نے نہیں دیتا، دین نے دیتا ہے۔ تے دین تو دوری دی وجہ ہے، کدے کوئی بیٹی قصور اندر، کوئی بیٹی کے پی کے اندر خون نہ لت پت نظر آن دیئے، دین تو دوری۔ جدو تیرے ملک دا حاکم 2 مرتبہ وزارت دے چسکے لین والا، دنیا دے 5ویں نمبر دا دانشور بیرسٹر، ٹرائی دے باوجود 3 باری سورت کوثر نہ پڑھ سکے۔ جدو تیرے ملک دا وزیر داخلہ تے سابق بڑے ادارے دا ڈائریکٹر 3 باری ٹرائی دے باوجود سورہ اخلاص نہ پڑھ سکے۔ جدو تیرے ملک دا وزیر تعلیم اے ارشاد فرماوے کہ قرآن دے سپارے 35 تے 40 دے راؤنڈ اباؤٹ نے، پھر دستے سے بربادی تے تباہی نہیں ہوے گی تے کی ہوے گا؟ جدو لنڈے دے انگریز دین دسن گے، جدو غامدی جیسے سکالر میدان چان گے، جدو ڈاکٹر ذاکر نالک جیسے بے حیا عصر حاضر دے مرزا غلام قادیانی دے ثانی دین دے ریپرزنٹیٹر ہون گے، پھر معاشرت بربادی تے تباہی نہیں پھیلے گی تے کی پھیلے گا؟ جڑا پیس ٹی وی تے بیٹھ کے بھونکے گا آج کی تاریخ میں محمد مر چکے، محمد صلی اللہ علیہ وسلم سے مانگنا حرام، محمد کو ماننا حرام، کہ جدو عرب دا زانی شرابی انہوں پناہ نہیں بلکہ انہوں اس جگہ دے ہوتے اپنے علاقے دی اپنے ملک دی شہریت دے کے عزت دے وے، سمجھ لے پھر عالمی دنیا دا رخ کس جانے بے۔ لیکن ادھر ویکھن دی بجائے ساڑی نظر اج بھی گنبد خضرا دے مکین دی تعلیمات والے، ہلکے ہلکے انداز نال سفر جاری رکھ، سپیڈ بھی نہ لا، کیونکہ اس برے صغیر نو روشنی تیرے بزرگاں نے دیتی ہے۔ بچے گھر قوماں چھوڑ کے تیرے دھرتی وچ آ کے انہاں دین پھیلایا۔ اج تیرے میرے لئی بھی ضرورت ہے تو اپنی سپیڈ جاری رکھ، تے 3 لوگاں دی سپیڈ زیادہ کرن دی ضرورت، پیر، عالم تے نقیب و نعت خان۔ 3.5 دی سپیڈ تیرے تو 1000 درجے زیادہ نہ ہوئے تو اس شعبے دے لوگاں جیا بغیرت بھی کوئی نہیں۔ مصطفیٰ دا دین پکارے، ناموس رسالت خطرے وچ ہوئے، ختم نبوت تے ڈاکہ وجے، پیر حجرہ نہ چھوڑے، مولوی محراب نہ چھوڑے، نقیب و نعت کا گھر نہ چھوڑے، قسم رب دیو خنزیر تو بھی بدتر ہے۔ اس تو بڑا بغیرت کوئی نہیں جڑا کھاوے نبی دا، پیوے نبی دے صدقے، کہ نبی دے دین دا پارا نہ دے وے۔ تیرے نال سانو گلا نہیں، تو تے ہمیشہ پیار کرنا ہے۔ پیر دی گڈی تو چمے، مولوی دے ہاتھ تو چمے، نعت خان تو ویلا تو سٹے، اپنے بچے نو تے 50 اضافی دین لگیاں، اکھاں کڈنا ہے، نہ مولوی نو پوچھنا، نہ پیر نو، نہ نعت خان نو، انج دریا بہا دینا پیسے دے، اسا نبی دا نا لئیے تو ہر شے لٹاویں، پیر آوے ہر شے لٹاوے، مولوی نعت خان آوے تو پیسے لٹاویں، اسا کھائیے نبی دا، پیویے نبی دا، تے پھر نبی دی عزت تے کتا حملہ کرے تے اسا گھر وچ بیٹھیے، ساڈے تو وڈا بے حیا بدکار کون ہو سکدا ہے؟ اے مزہ ہے کوئی درندہ خدا نہ خواستہ نبی دے دین تے حملہ کرے، تیرے نکلن تو پہلے، دکان چھوڑن تو پہلے، گھرو آون تو پہلے، پیر حضرت معین شہزاد دی صورت، پیر شہزاد دی صورت اندر، مولوی خادم حسین دی صورت اندر، نعت خان مصطفیٰ دے دیوانے دی صورت کھڑا ہو کے چوک تے ایک کو دھپ چھاوے چ نعرہ لارے آوے ہم آئے یہاں اٹھے بھی جدو ایک سلسلہ چلے گا، اس واسطے ساڑی ایک ایک سا مقروض کملی والے دی عظمت دی، ہولی ہولی بولو، ساڑی ایک ایک سا مقروض ہے، ہر بندہ اپنے طور تے فریضہ ادا کرے۔ یہ جڑا وحیاتی دا جن بے قابو ہے، فاشی اریانی دا جنگل بڑا ہو چکیا ہے، تو کوئی بات نہیں،
کوئی بغیر لتاں والا معذور بندہ کرسی کھچ کے میدان آ چکے ہیں. یہ بے نیاز دی عطا ہے. مولویاں نو حسد بھی نہیں کرنا چاہیے. جڑے بیچارے ساڑ وچ مر رہے نے انہاں بندے دے پتراں نو بھی پیچھے لگنا چاہیے. جڑے حسد دا شکار ہوئے پے نے انہاں نو بھی من لینا چاہیے. عزت پیر نے نہیں دیتی, عزت شہزاد صاحب نے نہیں دیتی, معین صاحب میرے رب نے دیتی ہے. تانوں بھی مگر لگ جاؤ. ہاں جدوں مولانا خادم حسین رضوی اپنی گل یا پتر دی کرے جھٹک کے پرے سٹ دینا, جدوں مصطفیٰ دی عزت تے عظمت دے پہرے دی گل کرے پھر آؤ او دے نال دست و بازو بن کے آکھو ہم آئے یہاں. اس واسطے نبی دے پیارے غلامو قرآن دا عزت تو آڈے لئی. پھر عالم کفر تیرے نا سن کے لرزہ تاری ہو جائے گا. بڑے بڑے کافر انگریز بارو آ کے آنے نے وہ کتنے رہندا بابا جی نے ملک جام کیتا ہے. توجہ ہے کہ نہیں؟ ایک ہی دی عزت ہے, ایک ہی دی عزت ہے. تو دس میں علماء دے قبیلے دی خدمت دست بستارز کرانگا. کوئی جو آ کے بارو کو کمینہ پوچھے بھئی ڈیزل دے پرمٹ تے وکن والے بھی ویکھے نے, اسمبلی وچ گنگے پیر بھی بغیرت ویکھے نے, اسمبلی دے اندر دلالی کرن والے بدماش ملہ بھی وکدے ویکھے نے. او کتنے رہندے جی دی کرسی بھی کوئی اور کھچ دے. کتنے محافظوں دا دستہ ہے, کون ہے آس پاس. وہ تو نکی جی مسجد دے حجرے وچ بیٹھ کے انہیں پوری دنیا نو دسیا ہے. انہیں کیا میرے لئی نہیں حضور دی عزت لئی. گل اسے دن بن گئی سی جدوں نے پتراں نو آکھیا پترو میرے گھر ایک لاش نہیں جانی چاہیے, 3 لاشاں جانیاں چاہیے. میری تے نال 2 پتراں دی تک پتہ لگے. میدان چھوڑ کے نہیں آئے, محمد عربی دے نام تے کس کے آئے, رسول اللہ دے نام تے کٹ کے آئے نے. آؤ نبی دے نام تے کس جائیے, کٹ جائیے, مر جائیے. عزت تے تاں ہی مل گئی. آج دنیا نو پتہ نہیں لگ گیا. اور جڑے جاہل بیچارے غریب الفکر حکمران دولت دے نشے وچ مست رہن والے بغیرت حکمران, کوڑے دے ٹرک تے بھی اپنا نام لکھن والے, ہرس و ہوس دے پجاری, کرکٹ دے میداناں دے وچ اپنا نام لکھن والے, دولت دے پجاری حکمران اس قدر مجبور ہو چکے نے کہ سروسز ہاسپٹل دا چھوٹو گینگ تے موٹو گینگ, نکا چھوٹو گینگ وڈا موٹو گینگ, تے انہاں دوواں دی روح تے انہاں دوواں دی بیچاریاں دی زندگی اس توتے وچ, او مچھل توتا, انہاں دوواں دی روح اس توتے وچ تے او توتا انشاءاللہ انہاں نو ذلیل کر کے پھر ذلت رسوائی دا مزہ چکھے گا. گزشتہ دنوں لوگاں نے ویکھیا سروسز ہاسپٹل وچ ایک نویں بلاک دا افتتاح چھوٹو گینگ نے کر کے او دا نام اپنے پیو دے نام تے نہیں سو رکھیا, موٹو گینگ دے نام تے نہیں سو رکھیا, او دا نام رکھیا سو غازی علم الدین شہید. ازا کہ ہن پتہ لگیا جے محمد عربی دے نام تے کٹ جامن والا دن بدن عزتاں تے عظمتاں دی منزلہ طے کر رہے ہیں. اجے پوچھ رہے ہو میں مجھے کیوں نکالا, ٹھیک انشاءاللہ مہینے بعد پوچھو گے میرا نام کیا ہے, میں کون ہوں. جڑا نونا پیٹا پیپا بیٹھا منہ تلے رکھے باقی تو بولو. ایک کو معمولی گل ہے, حضور دی عزت تے عظمت دا دفاع کرن والا خدا دی عزت و کبریائی دی قسم ہے انج عظمتاں دیاں سیڑھیاں چڑھدا جاندا ہے. تساں بہت سنجیدہ جان دیدہ لوگو, تساں دسو غازی ممتاز قادری 6 سال پہلے ایڈا پاورفل آئی جیڈا ہونے, اجے دوجا عرص نہیں آیا تو انہیں پھر مروڑ کے رکھ دیتا ہے. ہولی ہولی بولو. اللہ ایڈا بے نیاز جے, اللہ چاہے تو مندر جان والا بندہ باہر ہی نہ نکلے, اللہ چاہے تو مندر کھڑے ہو سارے انو غرق چکرے, لیکن وہ آدھے مندر جاؤ تے بھامے آؤ میں کچھ نہیں آکھنا, مینوں منو یا نہ منو میں کچھ نہیں آکھنا. روز پوجا کر رہے ہیں, بتانو پوج رہے ہیں, کچھ نہیں آکھنا. حضور دا ہائی بھی چاچا ایک باری جو بھونک ماری سو رب نے آکھا تبت یدا ابی لہب تب, میرے نبی نو آکھا ہاتھ تیرے ٹوٹن. اس واسطے اللہ اپنے محبوب دے گستاخ نو برداشت نہیں کرنا. لنڈے دے انگریزاں نو دس دیو
سانو دین دسن والے بدماشو مصطفیٰ کریم دے دین سب تو زیادہ انسانیت دا احترام ہے. انسانیت دا احترام ہے ہی دین مصطفیٰ وچ, ہے ہی دین مصطفیٰ وچ. خدا دی عزت دی قسم ہے جتنا مصطفیٰ دا دین آسان اور حسین ہے اتنا کائنات چھوڑ کوئی نہیں. حضور دا صحابی عرض کردہ آقا میں پینڈو ہاں, کوئی ایسا کام دسو نیکی جڑی ہوئے نکی ثواب بڑا ہوئے. حضور مسکرا کے فرمایا نکی نیکی کوئی بھی نہیں ہوندی, نیکی ہر نیکی وڈی ہے. مسکرا کے فرمایا نکی تے نہیں آسان ہے. حضور کیڑی؟ فرمایا جدو کھانا کھان لگ پانی پین لگ اپنے برتن اچ پان دی بجائے نال دے برتن اچ پا دے, اللہ اس عمل تے خوش بھی ہو جاندہ ہے, جنت بھی دے چھڑ دے. صحابی عرض کر دے حضور اس تو بھی کوئی نکی نیکی آسان نیکی ہے؟ مسکرا کے فرمایا ہاں اس تو بھی آسان ہے. جدو سلام کرن لگیا کرنا ملاقات کیتی کر, چہرے تے مسکراہٹ لے آیا کر, پتہ لگ جائے بندہ برودی نہیں درودی ہے. اس تو سوکھا کو دین ہے, اس تو آسان کو دین ہے. وہ جتے چند سپیاں مرن والے کتے نو جسم فروش عورت پلا دے وے تے جنت دا مجدہ. وہ جتے راہ تو کنڈے ہٹا دے وے تے دین مصطفیٰ انہوں عزتاں عظمتاں فرام کر دے. اس تو سوکھا کو دین ہے. جتے جمیل بن سراقہ دی ڈیوٹی لگے غار دے بوئے تے کھڑا ہو جا جب تک لشکر پورا نہ گزرے, ہٹنا نہیں. ڈیوٹی دے کے عرض کردہ آقا ڈیوٹی دے یا خالی غار دے بوئے تے حکم فرمایا سی کوئی حکمت تا اسی. فرمایا غار خالی نہیں, اوتھے کتی سوئیے اپنے بچیاں نو دودھ پئی پلان دی سی. مینوں یہ بات نہ گوار گزر دی کہ میرا لشکر انہوں ڈسٹرب کردہ, تینوں کھڑا کیتے لشکر گزر جائے کتی ڈسٹرب نہ ہوئے. اے ہے نبی دا دین. لنڈے دا انگریز سانو دسے دین کیے, تیری نسل نو گمراہ کرن دی کوشش کرے الیکٹرونک میڈیا سوشل میڈیا دے ذریعے. آؤ اس نازک ترین دور دے اندر رسول اللہ دی عزت آبرو دا پہرا دیمن والے لوگاں دے دست و بازو بن جاؤ. حضور دی عزت و آبرو دے محافظ لوگاں دے دست و بازو بن جاؤ. اللہ دے گھراں نو اپنی پیشانی نال آباد کرن دا خوبصورت راستہ نہ چھوڑو. اکھاں وچ حیا پیدا کرن والا راستہ اپنائیے. دل دی دھڑکن نو خوف خدا عشق مصطفیٰ نال جوڑ دئیے. محفوظ رہ جاواں گے, نہیں مران گے, نہیں مران گے, مر کے بھی نہیں مران گے, مر کے بھی جیاں گے. جدو رسول اللہ دیاں عظمت عرفتہ نال دل دیاں دھڑکلاں وابستہ کر لیاں پھر مرن نہیں دیندہ. رب زندہ رکھ دے کیونکہ محبوب نال انہوں بڑا پیار ہے, محبوب دے غلامہ نال بھی پیار ہے. نبی کائنات علیہ السلام دے پیارے غلاموں اے دے لئی بہترین خوبصورت بات ہے وے, پہلا کم ہے وے اپنے بچیاں نو سیکولر لبرلز لادینی قوتاں دا مقابلہ کرن لئی کم از کم ایک ایک بچے نو حضور دے دین دا عالم بناون دا عہد کرو. سارے نہیں, سارے نہیں. صرف وہ جڑا سمجھ دے اللہ پاک نے اولاد دیتی ہے تے میرا پتر تھانے دار بنے, میرا پتر کاروباری بنے, ایم این اے ایم پی اے بنے, وہ ہاتھ نہ چاہے. اگر وہ دا پتر تھانے دے گیڑے لواوے تو سانوں کچھ داکھے. تے جڑا چاہندہ اللہ نے اولاد دیتی ہے ایک بچہ وہ دے مرن تو بعد فاتحہ دعا درود پیو ماں دی تعلیمات نو قرآن مجید فکرے, قرآن مجید فرقان حمید دی عطا کردہ روشنی دے مطابق اپنے بزرگاں دی فکر نو اگے بڑھاوے. او ہاتھ کھڑا کر کے وعدہ کرے ایک ایک بچہ بچی حضور دے دین دا محافظ بناؤ. پتر ذرا مووی گھما پتہ لگ جائے کوئی ایسا بھی بیٹھے جڑا بیچارے دی خواہش تمنا نہیں, کوئی نہیں. اللہ انہوں بھی توفیق دے وے. اللہ کرے وہ دے گھر ایک قدہ چور پیدا ہوئے, ڈاکو ہوئے جڑا روزانہ پیو نو لے تر مروا. وعدہ کرو ایک ایک بچے نو حضور دے دین دا عالم بنا. وعدہ انشاءاللہ ہولیہ کو سننا لگے کوئی. ویکھو نا آج مولانا خادم حسین رضوی دے گھر والے کیڑے خوش ہون گے, پتر دین دا چوکیدار بنے تا آج کیڑی ٹھاٹھے ہیں. بولو نا. معین شہزاد صاحب جبے دی روح کیڑی راضی ہوئے گی کہ میں حضور دے دین دا چوکیدار بنایا تے کیڑی چاسے. اس واسطے مووی ذرا پیچھا گھماؤ پتہ لگ جائے کوئی بندہ بد نصیب بھی بیٹھا ہے کہ نہیں. اگلا وعدہ کرو آج تو ہاتھ چاہ کے ہر بندہ وعدہ کرے 5 گانا نماز قضا نہیں کران گے. یا اللہ جی دا ہاتھ تلے انہوں ایک دی مرتبہ ہفتے تھانے دا گیڑا ضرور لوا. ہاتھ چاہ کے وعدہ کرو اللہ 5 گانا نماز دی توفیق دے. اللہ جی دا ہاتھ تلے انہوں نواز شریف دا مشیر بنا, اللہ انہوں زرداری دا فقیر بنا, جی دا ہاتھ چاہے انہوں مدینے والے دا فقیر بنا. گنبد خضرہ دی حاضری دی توفیق دے. ہاتھ چاہ کے وعدہ کرو پڑوسی دی ماں بیٹی بہن تے گندی نظر نہیں رکھاں گے. ہاتھ چاہ کے وعدہ کرو عقیدہ ختم نبوت دے دشمن نو قدم قدم تے لتر ماراں گے. عقیدہ ختم نبوت دے دشمن تے لعنت,
ختم نبوت دے دشمن تے لعنت، ختم نبوت دے دشمن تے لعنت۔ ہاتھ چا کے وعدہ کرو ختم نبوت دے دشمن نو ووٹ نہیں دیاں گے، ختم نبوت دے ڈاکو نال تعلق نہیں رکھاں گے، ختم نبوت دے دشمن نال تعلق نہیں رکھاں گے، پارٹی لیڈراں نال ختم نبوت دے حضور دی عزت تے عظمت دے دشمناں نال کدے بھی سیاسی لیڈراں نال پیار نہیں کران گے۔ ووٹ حضور دی عزت تے، ووٹ حضور دے ناموس تے، ووٹ پاکستان دی سلامتی تے، ووٹ پاکستانی قوم دی غیرت حمیت تے۔ وعدہ جزاکم اللہ کدو تو ماشاءاللہ اللہ تو سلامت رکھے، عزتاں برکتاں نال سرفراز فرمائے، اللہ پاک امت دے اے دن بھی بدلے پھر عزتاں نال عطا فرمائے۔ اگر دوران گفتگو کو گل چنگی نہ لگی ہوئے معذرت چاہواں گا، حکمرانہ دی گل کرن نال اگر کسی نو تکلیف ہوئی ہوئے اللہ دی تکلیف وچ برکت فرماوے، اگر کسی نو پیڑ ہوئی ہوئے اللہ پیڑ وچ اضافہ فرماوے، اگر کسی نو نواز عمران زرداری دا نام لین تے دکھ ہویا ہوئے اللہ دے دکھ نو اگے مزید برکت عطا فرماوے۔ جڑے سرکار دے ذکر تے خوش ہوئے اللہ تواڈیاں نسلاں دیاں درداں پیڑاں تکلیفاں میاں نواز تے دیاں نسلاں نو عطا فرمائے۔